ایہہ دور کتنا عجیب آیا، حبیب بن کے رقیب آیا۔ مریض نوں ہن خدا بچاوے کہ زہر لے کے طبیب آیا۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اج دی ویڈیو دے وچ میں تہانوں دسنا اے جھوٹے انسان دیاں کچھ چند گلاں کہ جیہڑا تہاڈے نال جھوٹا اے، تہاڈے نال سچی محبت نہیں کر رہیا، جھوٹے پیار دا دعویٰ کر کے بیٹھا اے، اوہ تہاڈے نال حرکتاں کی کرے گا جناب۔ تہاڈی لائف دے وچ اوہ تہانوں کیویں پتہ چلے گا کہ اگلا میرا جیہڑا میرے نال پیار دا دعویٰ لے کے بیٹھا اے، ایہہ جھوٹا اے یا کہ سچا اے۔ جناب، ویڈیو نوں اینڈ تک ویکھ لینا، تہانوں پتہ چل جائے گا کہ کیہڑا بندہ تہاڈے نال سچا اے تے کیہڑا بندہ تہاڈے نال جھوٹا اے۔ جھوٹے بندے دی جناب پہلی نشانی تاں ایہہ اے کہ جدوں تہانوں کوئی مشکل وقت آیا تے جناب تسی اوہنوں غیب ہی پاؤ گے۔ اگر کوئی مصیبت آ گئی، کوئی بیماری آ گئی، تے اوہ جناب بہانے بازیاں کرنیاں شروع کر دیسی کہ میرا ایہہ بہانہ تے میں انج نہیں آ سکیا تے میں ایہہ تیری مشکل وچ کم نہیں آ سکیا۔ اوہ جناب بہانے بناوے گا تے مگرمچھ والے آنسو جیہڑے نیں اوہ وی وگاوے گا۔ جیہڑا بندہ تہاڈے نال اس طریقے کر رہیا اے تے سمجھ لو کہ ایہہ بندہ سرے توں جھوٹا اے، ایہہ میرے نال سچی محبت نہیں کردا، بلکہ مینوں کوئی استعمال کر رہیا اے جیہڑا تہاڈے دکھ دے وچ تہاڈے کم نہ آوے۔ جھوٹے بندے دی جناب دوسری نشانی ایہہ اے کہ اوہ تہاڈے نال بار بار لڑائی کرے گا اور لڑائی لمے عرصے تائیں کرے گا۔ مطلب اگر تہاڈے نال لڑ پیا تے 15 دن تہاڈی اس کال نہیں سننی، کوئی گل نہیں سننی، اور 15 دناں توں بعد جدوں اوہدا موڈ تھوڑا جیہا ول ہویا تاں تہاڈے نال خود رابطہ کر لیسی اور فیر تہاڈے نال اوہ مکاریاں کرسی تے عیاریاں کرسی کہ میں تاں تیرے توں بغیر 15 دن ایڈا اوکھا جیویاں۔ جیہڑے سچے لوگ ہوندے نیں نا، اوہ جلدی لڑدے نہیں، اوہ جلدی نہیں لڑدے، لیکن منی جلدی جاندے نیں اگر لڑ جاون تاں۔ جناب، جیہڑا جلدی منی جاوے اوہ سچا اے، اور جیہڑا 15-15 دن the gap پاوے اوہ جناب جھوٹا نیں، اس توں ضرور بچ کے رہنا اے۔ تے جناب، جھوٹے بندے دی اگلی نشانی ایہہ اے کہ جدوں اوہنوں تہاڈے نال کم پے گیا، اوہ مٹھا ہو جائے گا گڑ دی طرح، تے جدوں اوہنوں تہاڈے نال کم نہ ہویا، اوہ جناب تہانوں نظر گھٹ آئے گا، بہانے بازیاں بنائے گا تہاڈے کول دور رہن دیاں کہ مینوں اوہ زیادہ لمی لمی مطلب تہاڈے نال گل نہیں کرے گا۔ جدوں تسی اوہنوں گل کرو گے، کوئی فون کرو گے، کوئی ضروری گل کرنی ہوئی، تاں تہانوں ایہہ اگوں کوئی نہ کوئی بہانہ بناوے گا کہ میں بزی ہاں، میں مصروف ہاں، آپاں فیر گل کرنے آں۔ جناب، ایہہ بہانے بازیاں بناوے گا، لیکن جدوں اوہنوں مطلب پے گیا، اوہدے کول فیر ٹائم ہی نکل آوندا اے تے جناب اوہ گڑ توں وی مٹھا ہو کے تہاڈے کول آ جائے گا تے تسی کہو گے، لے جی، ایہہ تے بڑا مٹھا اے۔ تے جناب، ایہہ وی بندہ جھوٹا ہوندا اے، اس تے وی اعتبار ذرا گھٹ رکھنا اے جی۔ فیک لوکاں دے اندر ایہہ وی نشانی ہوندی نیں کہ جدوں اوہناں دا دل کرنا، اوہناں نے تہاڈے نال گل کرنی اے، اور جدوں تہاڈا دل کیتا، تسی اوہناں نال گل نہیں کر سکدے، کیونکہ اوہ اپنے موڈ دے حساب دے مطابق، اپنی فیلنگ دے حساب دے مطابق تہاڈے نال گل کرے گا۔ جدوں اوہدا موڈ کر پیا، اوہنے تہاڈے نال گل کرنی اے، اور جدوں تہاڈا موڈ ہویا، اوہنے تہاڈے نوں 100 بہانے بنانے نیں بھئی ہن میرے کول فلاں بندہ بیٹھا اے، ہن میں فلاں دے نال ہاں، ہن میں گل نہیں کر سکدا، میرے کول ٹائم اے، توں مینوں نک تے کر لیا۔ پہلے آپ پہلے ویکھنا اے کہ واقعی تسی اوہنوں ذلیل تے نہیں کر رہے او۔ اگر ذلیل کر رہے او تے جناب اوہدے وچ تھوڑی جیہی کمی لیاؤ۔ اگر تسی ذلیل وی نہیں کر رہے اور اوہدے کول ٹائم تسی اگر منگدے او تے اوہ تہانوں 100 بہانے بنیندا اے، تے جناب سمجھ لینا کہ ایہہ فیک لوگ نیں، ایہناں کولوں بالکل دور رہنا۔ ایہہ کچھ ہنٹ آہی، اس ہنٹ دے اُتے ضرور عمل کر لینا۔ حرف آخر ایہہ گلاں نہیں نیں، کچھ ہنٹاں نیں۔ اور آکھدے نیں نا کہ جناب ویکھ کے سیانے بندے دس دیندے نیں۔ سیانے بندے جیہڑے نیں، اوہ ویکھ کے دس دیندے نیں کہ اگاں ہوون والا کی اے۔ اور امید کرنا کہ تہانوں اج دا ولاگ وی چنگا لگا ہووے گا۔ اگر ولاگ چنگا لگا ہووے، اس چینل نوں سبسکرائب کر کے بیل نوٹیفکیشن نوں پریس کرو، تاکہ مستقبل وچ جتنے ولاگ آون، سب توں پہلے تہاڈے تک پہنچ جاون۔ اجازت دیو، ملدے آں اگلی ویڈیو وچ۔ تہاڈا تے میرا رب راکھا۔ پاکستان زندہ باد۔